دنیا کی نو پا دنیا کی اللہ فرمائی چی زندگی تیر کا جن تیر کا او کدی خوخوی چی دخل رب اعزال ملاقات دائمی غواری نو بیا اجازتو کا چی اسرائیل علیہ السلام روح دن قبض کی پدا کا ٹیم کے رسول اللہ مبارک دے امت باری کی سمر غم کڑے سمر فکر کڑے حضرتی جبریل تا فرمائی اے جبریلہ زخواد دنیا نلاشم وفاق بشم رحلت بحکما خماتا دخبل آئندہ امتیان حال دا اللہ نراوڑا او اللہ تقوایا چیا اللہ زمادہ امتیان سرب عصاب و کتاب سنگ کی گی یا اللہ زما آئندہ امت بہت سنگا مغفرت بخنا غیت کی گی اللہ تقوایا چی ددی متعلق سحال و خبر را تراوڑا حضرتی جبریل علیہ السلام لارے الہ العالمین سرد علمہ مختنکی اے جبریل آزما محبوب سویل محمد مصطفیٰ علیہ السلام سویل جبریل علیہ السلام فرمائی یا اللہ نبی کریم علیہ السلام فرمائی چیز خدا دنیا نلاشم خزمان دا امتیان بر جا سکیں اللہ دید مغفرت پر سے حساب و کتابی خدای ددی متعلق و خبر را کدی سر بسنگ حساب و کتابی جبریل علیہ السلام تا الہ العالمین ہوئے چلاو شو رسول اللہ مبارک تو آیا چدا سمر امتیان ندی نو پدے امت طول امت کی میں نیم یو ایسا امت در تم بخن اوکا و مغفرت میں وقت اوکا دادری ہی امت چرے دی سر تکار ملا رسول اللہ مبارک پزڑ مانی سمرا درد دے پدے ٹیم کی خپل مبارک بیمار دے لیکن دا امت سمرا غم کی حضرتی جبریل تا فرمائی اے جبریل الارشا اللہ تو آیا چی یو امت خود کم دے یو ایسا امت کم دے دادری حسی امت بسکی اللہ دا دین املک اسانی اور تخفیف راولا الہ العالمین بیا جبریل علیہ السلام راولے گا او فرمائی چی زمان محبوب تقوایا چی تو اسی امت دی معاف کو خودید وحی سو امت سرکار ملرا نبی کریم علیہ السلام رحیم زادے دمرا بہترین زادے سمرا میں ربان زادے بیا جبریل علیہ السلام توائی چی عاشق اللہ توایا چی تو اسی امت کو کم دے اللہ دا دین ہم لگ دیر امت را توبخا رسول اللہ مبارک تا اللہ ہوئی چی دا دعا رانا مستجاب مبارا دری حصی امت پدی دنیا کی در سر وعدکم معاف بکم و دے نور سرکار ملردہ یو حصی سر دمر مشفق پیغمبر دے صلی اللہ علیہ وسلم چی جبریل علیہ السلام تاوئی چی نا بیادا یو حصی امت بمی کم طرف تزیدہ بسکی الہ العالمین تورشو ورطوئے چی دا طول راتا معاف کا الہ العالمین دا طرفنا وحی رضی جبریل علیہ السلام را لگی و فرمائی چھے محبوبہ تمخفکے گا تک دنیا نلار شے و دا قیامت پورس بانی تاثر زمان دا وعدہ دا چھے سو پوری ترازی شوئے میں استا ٹھون امتیان میں جنت تنی داخل کری آغا پوری با جنت دا یو پیغمبر یو امتی استا دا امت نوران دلار نشی بدی باندے رسول اللہ مبارک خوشالش لیکن جبریل علیہ السلام چھ بیا لاؤ نبیاء الہ العالمین ددی دنیا دا معاملات و قباب باندی بیا سا فرمان صادر کو الہ العالمین دا طرفنا امر کی گی جبریل علیہ السلام چرا ہے ہاں امر ام دیو سخو